امام الانبیاء سیدنا و مولانا حضرت محمد رسول اللہ، اونچی بولو صلی اللہ علیہ وسلم۔ میرے محبوب علیہ السلام دا دورہ دمال ہے، اے میاں مظلوم مدینہ دا اج جنازہ 17 بندے لے گئے، اے میاں رات دی تاریکی دے اندر پہ جاتے نے، اج کسی ولی دا جنازہ جاوے تے اے میاں پھلاں دیاں پتیاں نچاور کیتیاں جاندیاں نے، اے میاں کسی چودھری تے سردار دا جنازہ جانا ہوئے، اے میاں لوگ کی پھلاں دی برسات پہ کردے نے، حضرت عثمان اینا مظلوم ہو چکے آجے، اے میاں رات دیا تاریکیاں دی اندر حضرت عثمان دا جنازہ لے کے جا رہے ہیں، تے بے ایمانہ نے ظلم دی انتہا تے ایتے بھی بس نہیں کیتا، اے میاں مکانہ دیا چھتا تے کھڑے ہو گئے نے، حضرت عثمان دا جدو جنازہ مدینے دی گلیاں دے اندر پیا گزردا ہے، اے بے ایمانہ نے پتھر برسانے شروع کر دیتے ہیں، پھر جن تیرا ذوق بیدار ہوئے تے آنا میں طالب علم اے گراوی لانا چاہتا وا، کوئی گین والا پھر اپنے انداز میں اندر کہتا ہے عاشق کا جنازہ ہے ذرا تو سے نکلے، اونچی بول اونچی، عاشق کا جنازہ ہے ذرا تو سے نکلے، میرے یار کی گلیوں سے ذرا گھوم کے نکلے، میرے موت سامین 17 بندیاں نے حضرت عثمان دا جنازہ پڑھیا جائے تے جنت البقیع دی اندر دفن کر دیتا گیا جائے، اے میاں عثمان ہے، اے میاں جیڑا میرے نبی دا دورہ دمال سی، اے عثمان عثمان ہے جن نے مسلمانہ لئی بیرے روما پروا خرید کے وقف کیتا ہے، اے میاں ماجد نبی کی توسیلِ جگہ خرید کے وقف کرنے والا اے عثمان عثمان ہے، اے میاں حضرت عثمان نے سب کچھ برداشت کیتا ہے لیکن صبر دے دامن نو نہیں دے چھڑیا، حضرت عثمان نے صبر دے دامن نو مضبوطی دے نال پکڑے رکھے آجے، پھر میں کیوں نہ کہتا جاوا رب دا قرآن پکار پکار کے کہتا ہے، فرمایا الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون۔ حضرت عثمان رضی